السلام علیکم ناظرین، میں فرید صابری تے میرے نال جیہڑا جمے غفیر، ساڈی ٹیم سجاد جانی آفیشل۔ اج ناظرین اک بڑے ہی خوشی دے موقعے تے اسی حاضر ہوئے آں، اک چھوٹا جیہا دکھ لے کے وی نال۔ ناظرین، خوشی دا موقع ایہہ وا، تہانوں سدھی سدھی میں مطلب زیادہ گلاں نہیں ایویں کرنیاں۔ ناظرین، ساجد مٹھا پوریا ساڈی ٹیم دا جیہڑا سپر سٹار، بلکہ پاکستان دا سپر سٹار، پوری دنیا دا سپر سٹار، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویکھ لو، ایہہ ساڈے بھرا دی اج برتھ ڈے، ہیپا برتھ ڈے۔ اج میرے بھرا دی ہیپی برتھ ڈے سالگرہ وا، لیکن ناظرین، اوہدے نال اک بہت چھوٹا جیہا مسئلہ وی ہو گیا وا۔ فیصل بھائی نال نا اک مسئلہ ہویا وا، کسے نوں دسنا نہ۔ فیصل بھائی دے پتہ نہیں کیوں سٹ لگی رستے دے وچ تے اوہ نا دماغ تے کوئی اثر جیہا لے گئے نیں، یا ایہناں نے کوئی حادثہ ویکھ لیا یا کوئی ایسا مسئلہ ہویا وا۔ تے باقی ناظرین، ایہناں نال اسی گل کرنے آں۔ ناظرین، تہانوں میں دس چکیا واں کہ اج مٹھے دی سالگرہ ہے، اسی سالگرہ دے وچ سارے اکٹھے ہوئے آں۔ مٹھے دے ناں دیاں فل تاڑیاں۔ اور یار، سارے کیوں اکٹھے ہوئے آ؟ بھا جی، دسیا تے ہے، ساجد مٹھا پوریا اپنا ویر، اوہدی سالگرہ وا۔ ہائے یار، اوہ تے جوان ہی سی اجے۔ بھائی، اوہدی سالگرہ وا۔ او کچھو ٹائپ آ بیٹھا وا۔ اچھا، اچھا۔ میں سال ایتھے کر کے گرہ لا دینی گھٹ کے، جے ہن بولے تسی تے۔ ناظرین، میں تہانوں دسنا چاہ رہیا سی کہ میں شعر سنا کے مٹھا بھائی دے بارے چ پشتو دے وچ دساں گا کہ وچھڑ گیا توں مینوں دماں پخ پلا کر کے۔ وچھڑ گیا توں مینوں دماں۔ واہ، واہ۔ میں ایہہ کہہ رہیا سی کہ وچھڑ گیا دماں پخ پلا کر کے، تے آ جا ہن زنبورا کور کے خیر کے کر دے۔ واہ۔ واہ، واہ، مکرر، دوبارہ، دوبارہ۔ مکرر، مکرر۔ دوبارہ مکرر، وقت وا ٹائم اکو موت دا بس۔ ناظرین، میں ایسے طرح ہی سارے دوستاں نوں کی اج سارے ہی فیر اکٹھے ہوئے آ؟ بھائی نا، میری سالگرہ وا، کیک نہیں کٹی دا، ہیپی برتھ ڈے ٹو you, میری سالگرہ، میں ایدھر میری۔ تے آہ سارے کیوں آئے؟ راشن لین آئے، سامنے گھراں نے تھیلے دینے۔ او سالگرہ مٹھے دی آ، مٹھا آ۔ بلایا فون کر کے وی آؤ، خوشیاں، نچنا ٹپنا۔ اور ناظرین، میں فیر تہانوں پشتو دے وچ توں، اس توں بعد میں فارسی چ کہواں گا مٹھے دے بارے چ کہ تم نے جو مجھے چھوڑا ہے است جاناں ہست۔ مینوں دسی وی جائیں وی توں کہن کی ڈیا وا۔ ٹھیک ہے۔ مجھے چھوڑ کے تم جا رہی ہو است جاناں ہست، ایک دن آئے گا وہ تمہیں لگ جائیں گے دست۔ تو ناظرین، میرے دوستو، بہت ہی وڈا دن۔ کیہنوں پتہ سی کہ مٹھا پوریا دنیا تے چمکدا ہویا ستارہ بنے گا؟ ایہناں نے ویکھو پکوڑے سموسیاں توں کتھے دنیا تے اک نام کمایا۔ جان دے، چھڈ دے یار، پکوڑے سموسیاں، اللہ معافی دیوے۔ 8 سال میں سٹاک مارکیٹ دے وچ جاب کیتی آ، اسسٹنٹ آپریشن منیجر دی، اوہ وی دس دیا کرو۔ تسی 12 ویسے پڑھیا میں وی دسیا کرو۔ معذرت نال، تسی میری گل سٹاپ کر دتی وچوں۔ کیہدا باپ، کیہدا باپ؟ او پلندا ٹائپ، کوئی ہور گل کر رہیا۔ اچھا ناظرین، میں تہانوں دسدا چلاں کہ ساڈے نال جیہڑے مہمانان گرامی آئے نیں بڑی بڑی دوروں، ماشاءاللہ۔ سب توں پہلے تاں میں تعارف کراواں گا سجے ہتھوں، ماشاءاللہ، کتے دی پوچھ نال منہ صاف کیتا ہوندا، گڑگیلا صاحب، اوہناں لئی تاڑیاں۔ اور اوہناں دے نال میرے بڑے ہی محترم دوست، بہت ہی پیارے دوست، ماشاءاللہ، میں کی دساں تہانوں، پرنالے تھانی گڈی اڈائی ہوندی آ، نونی صاحب۔ لو جی، میں جیہدا ہن تعارف کران جا رہیا۔ بس یار، بس کر، نہ کرا، نہ کرا، نہ کرا۔ بہت ہو گئے، نہیں بہت۔ تہاڈے کسے جوائی بھائی دا ایتھے تعارف نہیں ہون لگا۔ ایتھے صرف اسی اپنے دوستاں بھراواں دا کرن لگے آں۔ آہ توں جوائی بھائی والی کیہڑی گل کیتی جے تیرے نال لڑ پئے اوہ؟ یار، میں گل کرن توں مراد ایہہ کیوں گل کیتی توں، ہیں؟ پاگل آں اسی تیرے لئی؟ بس جی، اوہدے نین نقشے ہور ہو گئے۔ اک منٹ بھائی نا۔ ہیلو بھا جی، کی ہو گیا؟ تسی غصہ کاہتوں کرن ڈئے؟ مجھ نال یسو پنجو کھیڈیا ہوندا۔ 2 منٹ ذرا صبر کرو۔ اچھا ناظرین، میں تہانوں دسدا چلاں کہ میرا تیسرا ویر جیہدا میں ایں کر کے میں تعارف کرانا چاہ رہیا سی، اوہدا نام دسن توں پہلے میں دساں گا کہ مطلب گلے تھاں تے پھوڑی وچھائی ہوندی آ، مدثر دچھا۔ یار، دچھیا ہی نہیں سانوں، ہیں؟ دچھیا ہی نہیں بھائی آیا۔ اوئے، اوہ کل دچھا پا کے پھرن ڈیا سی، میں تاں نہیں دسیا۔ بہت دچھے بھائی، بہت دچھے۔ یار، مٹھے نوں ہویا کی سیگا؟ بھائی فیصل، آہ تیرے لاگے ہی بیٹھا، مینوں کیہڑا خوراک والی نالی لگی ہوئی آ، بیٹھا۔ دس دے مینوں کی ہویا وا؟ سالگرہ وا۔ آہ ہن کیک وی کھائیں گا توں، ہر شے کریں گا تیرے سامنے۔ سالگرہ کیہدی اے؟ او کڑملی ٹائپ، کیہڑی کتے شے کھا لئی توں، کتے تیرے ڈیلے چیرے گئے تے نہیں؟ مٹھے دی سالگرہ۔ تے اوہ بھائی کون آ؟ میں دسدا، اوہ بھائی بھانڈے لین آیا وا، اوہ ایہدا بیٹا وا۔ آہ ہن توں جیہڑی نا تیرے کول نہ سر منی ہیگی آ، فیر وی توں آن کے ایتھے گلاں کرن ڈیا۔ یار، ایہنوں چپ کر کے نا، ایس سال سرمنی بھیج دیو۔ لو جی ناظرین، ہن میں اس ہستی ول جا رہیا واں کہ جنہاں نوں تسی اینا پیار کردے، اسی کمنٹ باکس دے وچ ویکھ ویکھ تھک جانے، اوہناں دا نام پڑھ پڑھ تھک جانے، اینا تسی پیار دیندے، اینا اوہناں نال محبت کردے او۔ مائی نوں دھکے نال کلاوا بھر کے موٹر سائیکل تے بٹھایا ہوندا وا۔ جناب سوہنی، مٹھا، فیصل اور حسنین۔ اک منٹ، اک منٹ۔ اسیں سائیکل تے مہراں لائیاں ایس واری؟ ساڈا ایداں نام کاہتوں لیا وا؟ ایکچولی ٹائمنگ دا وی تھوڑا جیہا خیال کرنا سی۔ نئیں، تینوں موت دا سنیہا آ گیا، سارے اکو لائن چ مکا تے۔ میں بس ناظرین، ان سب کا تعارف کے بعد، ہاں جی۔ اگے دانے تے رکھے نئیں یار۔ او توں لڈو کھولی آ ٹرنک ٹائپ؟ آپ ای نئیں رکھے، بھلا کیوں نئیں دانے رکھے؟ کیوں؟ چھ نئیں سی آؤندا مینوں۔ نئیں، دانیاں توں مراد کبوتر بیٹھے آ، کیسی گل کرن ڈئے او بھائی جان تسیں؟ نہ دانے آ یار، ویکھ، نہ دانے آ، نہ فروٹ کٹ کے رکھیا وا چھوٹا چھوٹا۔ اوئے، میں زندہ واں، سالگرہ وا، خوشی دا موقع وا، تے اوہناں نالوں چنگا سی میری اٹ وج جاندی، جیہڑی سٹ تیرے لگی، میرے لگ جاندی۔ لو جی ناظرین، ایہدے نال ای میں اپنے فن دا مظاہرہ کردیاں ہویاں، جنگل میں منگل تیرے ہی دم سے، جنگل میں منگل تیرے ہی دم سے، چڑیوں نے شور مچایا ہے۔ تہانوں حیا نئیں ہے؟ اوہناں دے گھر سالگرہ تے تہانوں نچن دی پئی آ۔ او پلستر ٹائپ، سالگرہ چنگی شے ہوندی آ، خوشی دا دن ہوندا۔ دشمن دی سالگرہ ہووے تے خوشی نہ کریے، کل سجناں دی وی سالگرہ ہونی آ۔ تہانوں خدا دا واسطہ وا، ایس بندے دا پہلے علاج کرا لو۔ کوئی نئیں، سال ٹھہر کے کر لاں گے سالگرہ۔ میری تے دعا وا یار، ایہدی وی چھیتی چھیتی سالگرہ ہووے یار۔ لو جی ناظرین، ہن کلے کلے بندے کولوں اسیں مٹھے دے بارے چ ویو لینے کہ اوہ کی مٹھے دے بارے چ سوچدے نیں، کی کہندے نیں مٹھے بارے۔ پتا کی گل بھا جی، اوہ وچارے دی نا سالگرہ وا تے جیہنے کسے نے لینا دینا نا تے اوہنوں معاف کر دیوے۔ انج نا کیک تے بھار ہوندا وا یار۔ ہیلو، آ فیر معاف کر دے۔ ایدھر لینا دینا معاف کروا لواں؟ ہاں۔ آ فیر توں جیہڑا تیرا میں 2000 دینا، مینوں معاف کر دے۔ آ وے، ہن یار کہہ تینوں معاف کیتا۔ کر دے مستا، کہہ دے ہن۔ ارے بھائی لڈو۔ ناظرین، ایہہ گل ٹر پئی اے ہور پاسے، کیونکہ فیصل بھائی دے دماغ دا مسئلہ بن گیا وا۔ اللہ پاک اوہناں نوں صحت تندرستی نہ دیوے، کتے ایداں ای رہ جان۔ بھا جی۔ ہاں جی۔ کیک جیہڑا نا کڑماں والوں بندا ای۔ میرے کول نئیں ایڈا بھارا چک ہونا۔ تیرا کیسا گلے ورگا منہ آ، کوئی یادداشت واپس گلاں، کی توں گلاں کرن ڈیا وا؟ جناب مدثر صاحب سے گزارش کروں گا کہ وہ اپنے چند قیمتی الفاظ جو مٹھا بھائی کے منہ پہ ماریں۔ جی پلیز۔ مٹھا بھائی، تہاڈی نذر اک شعر۔ بسم اللہ جی۔ کہ کہندا، پیار دی میں اک تینوں گل کہنی اے۔ کہ پیار دی میں اک تینوں گل کہنی اے۔ آہ ہتھوڑا تے اوہ چھینی اے۔ آہا۔ ہاں ہاں جی، پلیز پلیز۔ پیار دی میں اک تینوں گل کہنی اے۔ ایتکی امباں دے موسم چ وی ٹھنڈ پینی اے۔ یار، ویسے سیانیاں دی صحیح گل آ، ہمیشہ سالگرہ توں بعد ای انسان دی قدر ہوندی اے۔ تہاڈے سر چ جنازگاہ دی اٹ وجی اے، اوہدی کدھر سالگرہ لئی؟ یار، مینوں اک گل دس دے ایدھر آ، سارے گنگا رام ہسپتال بیٹھے آ، جتھے ایتھے لاشاں نکلن ڈئیاں۔ او فیصل، او تیرا دماغ کتھے چل گیا؟ تیری چھاتی چ کتے قبر والیاں سلیٹاں پئیاں وا؟ نئیں یار، ایہہ ویسے مٹھے دی عمر نئیں سی سالگرہ دی۔ او توں گورکھنی شروع کرتی آ؟ بھائی فیصل، کدوں کیک 11 بائی چ آیا دیکھ لیا تسیں؟ یار، اوہ کیک کشائی ہو گئی آ؟ نئیں، ہلے کیک نوں نہواؤن ڈئے آ۔ اچھا۔ کی یار فیصل بھائی، تسیں خدا دا خوف کرو، تہانوں کی لگن ڈیا وا؟ ایتھے بیٹھے اسیں سالگرہ لئی، ایہہ اوہدا جنم دن وا۔ اوہ سویٹس والے they phone آؤن ڈئے۔ کی کہندے؟ کہندا کیک دے گوٹھے بنھ کے بھیجاں کہ ایداں بھیج دیواں؟ ناظرین، میں اک تہانوں صرف چھوٹی جیہی گل دسنا چاہنا کہ ہن جب کہ ساریاں گلاں ہو گئیاں، سارا کجھ ہو گیا، ہن میرے توپاں دا رخ، یعنی میرا مرکز، یعنی میری محبت دا مرکز اوہ شخص اے، اوہدی گل کرن جا رہیا واں کہ جیہدے لئی ایہہ ساری محفل سجی اے۔ ایہہ خوبصورت رنگو رنگ، ایہہ ویکھو ٹائلاں، ٹائلاں کی اے، اسیں وال پیپر لوایا، ٹائلاں نئیں، اسیں میں سچ نو! سارا کجھ ایتھے ای رہ جانا۔ میں تینوں کدوں کہنا وی لاہنا شروع کر دے، لے جا نال۔ ایتھے ای رہ جانا سارا کجھ۔ ناظرین، میں اوہدا ذکر کرن لگا واں، میرا ویر، اللہ تعالیٰ اوہنوں جیندا روے، دن دگنیاں رات چگنیاں مصیبتاں چ اپنا ترقیاں چ پوے، اوہ ہسدا وسدا روے۔ ناظرین، میری مراد اوہ شخصیت جناب اجمل سوہنی صاحب۔ نئیں، توں میرا کہہ کہ شاہکار تے وہ تے آرٹسٹ تے فنکار۔ نئیں تے توں اپنے ایمانداری نال دس، ایہہ میں ایس کتی زبان چوں کہہ سکدا اے تیرے بارے؟ جے زبان توں کتی کہہ سکدا، فیر ایہہ کجھ وی نئیں کہہ سکدا۔ جی، تو میں اجمل سوہنی صاحب سے گزارش کروں گا، اجمل بھائی، کجھ اپنیاں تسیں لائناں مٹھا بھائی دی نذر کرو، پلیز۔ فرید صاحب، بہت مہربانی، ساڈی واری لیاندی بڑی مشکل۔ دیکھو کڈی ماڑی لائن شروع ہوئی، سٹارٹ ای ماڑا اے۔ ایتھے آؤن تک ساڈی بس ہو گئی، اسیں کی کی اے مٹھے بارے، لیکن اک چیز کہ مٹھا ویری گڈ انسان آ۔ ہاں جی۔ ایہدی زندگی لئی اک میں شعر کہہ رہیا کہ شعر آ کہ دو پتر اناراں دے۔ نظراں کہ دو پتر اناراں دے، بکری نے لت ماری، لک ٹٹ گیا ہاتھی دا۔ تے مٹھا پوریا تہانوں پتہ کہ محفل دی جان آ، تے اوہ گندا سامان آ۔ تے لیکن ساری محفل حیران آ کہ کیسا ماڑا جوان آ۔ ایدھر دیکھ لو، پھینا چور ہوندا تے۔ اچھا، میں ناظرین تہانوں دسنا چاہ رہیا کہ اجمل سوہنی صاحب نے بڑے وڈے الفاظ دے وچ، اس توں بعد آخر دے وچ جس شخصیت دا انتظار اے، اوہدے بارے چ میں ڈھول دی اک تھاپ وجانا چاہنا واں تہاڈے سامنے۔ ناظرین، اوہ شخصیت کوئی ہور نہیں ہیگی، اوہ میرا ویر حسنین۔ حسنین ہانی، حسنین ہانی اوہ شخصیت آ جس علاقے توں آیا وا، ایہہ مطلب کلا ای انسان اوتھوں چل کے ایتھوں تیکر آیا۔ اس علاقے دے وچ مشکل نال انسان، مطلب وڈے لوک پائے جاندے نیں۔ حسنین ہانی صاحب کجھ کہنا چاہ رہے جی، بسم اللہ۔ یار ماشاءاللہ اچھا سیگا، بڑی بڑی دوروں بندے آئے۔ دوروں کتھوں؟ مطلب جہاز لا کے آیا اوہنوں؟ دوروں کتھوں؟ حسنین آ۔ گڑگیلے ورگے ڈرائیور ہوندے نیں، نال مائی بیٹھی ہوندی، اوہنوں ایہی کہی جان ڈئے ہوندے نیں بار بار، مینوں پتہ تینوں بس چلاؤنی آؤندی تے دسن نہیں ڈئی۔ اپنے بچیاں نوں سمجھاؤن ڈیا تے نال غصے چ کہن ڈیا، آ میرے ورگے کتے نوں وی اللہ نے اولاد دے دتی۔ اپنے ابو تے دو تن چنڈاں مار کے کہندا، "پوری ویڈیو دیکھنے کے لیے مجھے انسٹاگرام پہ فالو کریں۔" واحد بندہ جیہنوں گوتا وی نہیں آؤندا۔ کیوں جی؟ نک چ پانی نہیں پیندا۔ گڑگیلے ورگا بندہ ڈرائیور ہوندا تے مائی کولوں صرف اس گل توں مار کھا لیندا۔ مائی کہندی، مینوں ایہی کہی جان ڈیا آ، میں 10 گننے، چھال ماردی آپے ای۔ لوک اپنے بچیاں دا سر بناؤندے، ایہناں دا پتہ نہیں منہ بنا بیٹھے۔ گڑگیلا اپنے بچیاں سمیت اپنے سوہریاں گھر 2 مہینے توں رہ رہیا۔ ایہدا سوہرا اک دن صبح صبح اٹھ کے کہندا، "بیٹا، کی گل، کشتیاں جلا کے آئے ہو؟" یار، مٹھا کوئی وصیت نہیں کر کے گیا؟ کر کے گیا وصیت۔ میں اک بندہ 2000 دینا، میں کہیا اوہدے کولوں معاف کروا دیو بس۔ لو جی ناظرین، صدر محفل جنہاں نوں کہیا جاندا، تہانوں تے پتہ ہے، اوکے، میں ہی نہیں، سوری، نہیں، فیصل صاحب، میرا ویر فیصل رامے۔ اج سالگرہ دے وچ برابر دے شریک آں، ہمیشہ غمی خوشی دے وچ اسیں ایہناں دے نال آں۔ تے میں اینا ہی کہواں گا کہ درکار کی عظمت کو۔ مینوں ایہہ دسو، تہانوں بھاویں مہینے دے کنے دن تے میرے کول ایہہ گھر رہیا کر۔ آ لے۔ کردار کی عظمت کو رسوا نہ کیا میں نے۔ فنکار کی عظمت کو۔ دھوکے تو بہت کھائے، دھوکا نہ دیا میں نے۔ دھوکا نہیں، دھوکا۔ مٹھا پوریا، جیہدے بارے چ میں کہواں گا، میرا بھرا سی، میرا بھرا ہے تے میرا بھرا رہے گا۔ جے کسے نے وی اوہدے کول کجھ لینا دینا تے مینوں مل سکدا اے۔ 2600، 2600 لینا سی میں مٹھے کول۔ 2200۔ آ بیٹھا ای، لوو ایہدے کولوں۔ ہن کڈا سدھ ہویا؟ آ تیرے اندر ہن سیرم سٹ گیا زندگانی والا کوئی، فوری چوکس ہو گیا۔ دے پیسے ہن، اودوں دا توں پاگل بنیا۔ نہیں، اک گھنٹہ ہو گیا توں مینوں لاش بنایا ہویا سیگا، کناں چ روح، ہر شے، کیک مر گیا، سکھ دکھ کدھر گئے اوہ سارے؟ اللہ رحم کرے مٹھے، اللہ تیری زندگی کرے یار۔ تیری وی مالک زندگی کرے، پر لکڑ دے سلنڈر ورگا منہ ہو گیا تیرا۔ اودوں دی توں فوتگی پائی اے، سانوں لٹھے چیتے کراتے آ۔ مٹھے پوریے دے بارے چ میں اک شعر کہواں گا کہ عروج تجھ کو زمانے میں اتنا نصیب ہو کہ آسمان تیری وسعتوں کو سلام کرے۔ لو جی ناظرین، ایہدے نال ہی اسیں اک چھوٹا جیہا سیگمنٹ جیہڑا سوچیا ہویا سی، میرا ویر نونی، نونی چینی آیا وا تے اوہدے کولوں اسیں اک چھوٹا جیہا گانا سناں گے۔ میں دساں گا جی کہ اس توں بعد مٹھے بھائی دا ڈانس وی آ، ایہہ نونی بھائی دے گانے دے نال نال۔ 1، 2، 3۔ ورق گلاباں دے۔ جدن دا توں رسیا ایں، او چائے پیک شراباں دے۔ کنک دی لاہی کیتی، سودے ہن مرضیاں دے، او تیڈی منت تاں نہیں کیتی۔ کنواں دے جوڑے نی، کیہڑی مجبوری آئی، او منہ پکے کر چھوڑے نی۔ او ڈھولے ماریا وٹاں چکاواں، او ڈھولے ماریا وٹاں چکاواں، تے میں منہ اگے کیتیاں باہواں، تے ونگاں چورو چور ہو گئیاں، تے ونگاں چورو چور ہو گئیاں۔ آ نازک بانہہ چا مروڑی۔ ککڑا تیرا پٹ دینا۔ ہک نکی جیہی گل توں ڈھولے، میڈی نازک بانہہ چا مروڑی۔ ہک پل وچ کیتی کرنی ڈھولے، مٹی وچ چا روڑی۔ وے اوہدے روز دے نویں تماشے، میں ایسے گلوں دور ہو گئی آں، میں ایسے گلوں دور ہو گئی آں۔ ہائے ڈھولے ماریا وٹا جگاواں۔ آ جتی سنگھاؤ، آ جتی سنگھاؤ، ٹھہر جا۔ او جیہدی خاطر در در رل گئے، کملے دیوانے جھل گئے۔ اج اوہ ناراض اے، اج اوہ ناراض اے۔ لا، تیرے کمبا، تیرے کمبے، تیرے کمبا دے ول بوبا، تیرے کمبے، تیرے دارے، تیرے کمبا، تیرے بو۔ اللہ سکی مدنو بگ بگ مما ایرسٹی وے۔ ادو سسلا مدنو بگ بگ مما ایرسٹی وے۔ ادو وکا وکما اے اے، وکا وکا اے اے۔ چنی سی سی مازی بویو، ایسے سے افریقہ۔ جیہدی خاطر در در رل گئے۔ اللہ سکی مدنو بگ بگ مما ایرسٹی وے۔ ادو سسلا مدنو بگ بگ مما ایرسٹی وے۔ ادو وکا وکما اے اے، وکا وکا اے اے۔ چنی سی سی مازی بویو، ایسے سے افریقہ۔ اوہ ناراض اے، اج اوہ ناراض اے، اج اوہ ناراض اے، اج اوہ ناراض اے۔ ناظرین، اب کیک کی باری آ چکی ہے، اب وہ گھڑیاں آ چکی ہیں۔ جی مٹھا بھائی، آپ کیک کو ذبح کریں، کیک کو کاٹیں تاکہ ہم سب لوگ آپ کی لو جی، تہانوں ساریاں نوں ود the audience سن کے خوشی ہوئے گی کہ میں یار دراصل نا میں تھوڑا جیہا، میرا وزن ودھیا وا، تھوڑا پیٹ ودھ گیا تے ہن میں 18 سالاں دا ہو گیا۔ ہیلو، 18 سال توں توں مزدوری کردا پیا واں، ایہہ 81 سال وا۔ کنی ایج ہو گئی جی تہاڈی؟ لو ناظرین، کیک کھان لگے تے تسیں ساڈے نال رہنا۔ کیک کٹو جی۔ کٹو جی، کٹو کیک۔ 1، 2۔ بڑے شرم کٹ، توں کٹی دا ہوندا وا یار، تینوں کٹنا وی نہیں۔ Happy birthday to you. سدھا کٹ۔ Happy birthday.